ہن میرا بھرا، کی حال چال نیں؟ بس دعاواں، اللہ پاک دا شکر ہے بھاؤ۔ اچھا۔ ہاں جی، توں آ سنا، بھکھ نال مینوں تاں اٹھا نا۔ میں بھکھ نال مردا پیا تے حالات میں وی تیرے نال دا، مینوں تاں چا لا۔ حالات ساریاں واسطے اکو جیہے نیں۔ اوئے مینوں تاں اٹھا۔ تے بھکھ تاں ساریاں تے آندی ہے، آپ دی طبیعت نال تے آپدی ہمت نال اٹھی آ۔ میں تیرا نوکر ہاں؟ میں تینوں اٹھا لواں، تیرا نوکر ہاں؟ بڑیا میں وی تیرے نال دا۔ وعلیکم السلام۔ اللہ دا کرم ہے جی۔ کدھر جا رہے ہو؟ یارا بیلی تیرا میرے نال آ۔ او ماریا بھکھاں دا، مینوں آہندا مینوں اٹھا لا۔ ساریاں دی طبیعت اکو جہی، کیندی گھنی کمزور ہوئی پئی ہے۔ یار، او تیرا بیلی توں۔ بیلی ہے تاں بھائی، بھکھ ساریاں نوں لگی ہوندی ہے۔ آپ دی ہمت نال اٹھیوے۔ بیلی ہے تے آپ دی طبیعت نال اٹھیوے۔ آپے چا لیا۔ آپے چا لیا، میں نہیں جانا۔ چا لیا یار، آپے چا لیا۔ مرکھے وٹو۔ نہیں۔ جاؤ کدے نے، جاؤ کدے نے، جاؤ کدے نے؟ اوتھے چاول دیندے پئے۔ اچھا۔ او آ لون جاؤ۔ ایتھے اتے چاڑھیا دویاں نے۔ اچھا۔ آ چپ کر، چپ کر۔ اے ویکھے نا۔ منہ ویکھے نا جیویں۔ توں ایسے لائق ہے۔ او بھاؤ، میں تاں بھکھ نال ہویا سی۔ آ منہ ویکھے نا جیویں مائیاں دی نشانی نہیں ویہلی ہوئی۔ سر ویکھ جیویں پرانی بھیڈ بدھی۔ اے تاں بڑا لچا یار۔ اچھا، گل سن میری۔ یار بھاؤ۔ چاول این ونڈیندے پئے۔ او این آپاں لون جانا۔ جیہڑی شے ڈھیوے، ہک جانا لون، ہک دوئے گھروں لون جانا ہے۔ جیہڑی شے ڈھیوے، او آپاں حصے نال کھانی ہے۔ حصے نال تے ونڈ کے ساریاں کھانی ہے۔ اگے وانگ نہیں بھئی میں ہویا۔ نہیں بھائی، ہن اوئے اگے میں ڈگ پیا، بڑے منہ ماریا۔ تے ہن جیہڑا نا، ہن میں اس وی تانوں نہیں چھڈدا، ٹھیک ہے، آپاں چلیے۔ چگتا صاحب، ٹھیک ہے، ایندے نال آیا کیوں ہے؟ تینوں پتہ بھی میں چل آ جا یار، لے وی آؤ، ڈیگ ونڈیندی پئی۔ یار، تسی کہو نا، پہلے جانا میں۔ اچھا۔ میں ادھر رہنا، سر کرنا۔ ہاں۔ جے ہوئی تاں میں تانوں سدنا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاول تاں بڑے چنگے۔ دل بھکھے آن تے دل میرا کردا بھی میں اتھے کھلو کے لواں کھا۔ پر دیاں بھکھیاں بلائیں میرے مگر پے گئیاں، نانوں نہ دتا تے نہ اتھوں تک۔ ٹر ٹر کے دل تاں میرا نہیں کردا۔ بھکھ دمی دا گیا ہویا چاول لون تے آیا نہیں ہن تائیں۔ او کئی بلا جھلی اے، او دوری دے منہ ماریا۔ آئے آندے نے، اتھے بہو، میں بھکھ نال مردے پئے آں۔ کھانے، میری سن لو آرام نال۔ آرام نال کھساں۔ میں وی کھانا۔ میں پیا نا توں اے۔ چلو بہو نا۔ اسی تاں رُدھے نہیں۔ چلو۔ چاول تاں بڑے مٹھے نے، کاہے منہ ماریا۔ توں ہی دس، سرانے دے اچھے دے منہ مارے چاول۔ ایندے نال پتہ ہی کی ہوئی ہے، چاول وٹیجے ہوئے نے بھوئیں تے۔ اچھا۔ اے کٹی کے آیا ہویا ہے۔ بہترا جان کیا؟ کٹی کے۔ اے چاول مٹھے آوے نا پہ مٹھی لگی، ہائے کردا پیا۔ ہن یار۔ او جویں چاولاں اس دے کٹیجا ہا۔ او گل سناویں نا بھلا۔ اسی باغ گیا سے چاول ہم۔ اچھا۔ اے بندہ میرے نال ویسے ٹریا ہے۔ میں دور ہی آندا چاول دے۔ اچھا۔ اچھا۔ تے جی اُرے توں ایک چھٹی۔ اللہ جانے ادھر کسے بلا ٹھوکیا تے۔ اچھا۔ اللہ دا ڈائی بیٹھی بچا۔ اچھا۔ میں آکھیا بھی کئی بلا ڈبی ہے۔ ہاں۔ جویں جویں آج تیرے نال آیا۔ ہاں۔ توں مینوں ڈیگ تے اتھے ہی وگ گیا۔ ہاں۔ نہیں، چاول ہن میں لے آمنا۔ تے جیہڑی شے وی ڈھیجی، ہاں۔ میں لے آمنا۔ آ کے کھانی آ، اکٹھیاں کھانی آ۔ اکٹھیاں، اکٹھیاں پر رل کے کھانی۔ بھئی آپ کھا جانا۔ یار تیرے وانگ نہیں آ بھی کوئی باندر کھاندا پیا نا، جے وچ دوئے اپنے کیلے۔ ہلا۔ اوتھے توں گیا، توں آنا یار بھرا مینوں وی دے چا۔ اچھا۔ اس تینوں آکھیا بھرا، آپاں بھرا نہیں ہو سکدے۔ نہیں ہو سکدے۔ کدے کیویں نہیں ہو سکدے؟ نہیں ہو سکدے۔ بھئی او باندر کیلے کھاندا پیا ہے، او باندر دیوے تینوں، توں وی باندر ہو گیا، میں چاول لئی آواں۔ چاول لایا پرانی ہولی تے منہ ماریا۔ یا اللہ، خیر پانی، کیونکہ لاک ڈاؤن we چلدی پئی ہے، ملکاں دے حالات وی خراب نے، تے تبدیلی آئی ہوئی ہے، ہر بندہ تنگ ہے۔ کل میں اک بوہے تے گیا، انہاں آکھیا، "بھائیا کیویں آیا ہے؟" میں کہیا، "اللہ دے ناں دا سوال ہے۔" انہاں آکھیا، "بھائیا شرم نہیں آندی پئی ہے؟" میں کہیا، "ہویا کی؟" "آ شرم نہیں آندی پئی ہے؟" میں کہیا، "ہویا کی ہے؟" او آندے نے، "آ لاک ڈاؤن ہے، تبدیلی آئی ہوئی ہے، آ سانوں مرن کانے جگہ نہیں لبھدی پئی۔ آ توں آٹا لوین آ جا، آ شرم نہیں آندی؟ آ کوئی حیا نوں ہتھ مار، آ حیا نوں ہتھ مار۔ آ تیرے رنگے تاں 10 بچیاں نوں، 10 گھراں نوں سانبھی بیٹھے نیں۔ آ تیتھوں ہک بندہ نہیں سانبھدا پیا۔ آ کوئی کم دی گل کر، آ کوئی تبدیلی آئی اے تے کوئی محنت مزدوری کر۔ ہر بندے نوں پتہ لگے کہ تبدیلی آئی اے۔ تبدیلی دے وچ ہر بندے نوں اپنے ہتھ پیر مارنے چاہیدے تاکہ ہر بندہ سکھی ہو جاوے۔ یا اللہ۔ او بھرا، السلام علیکم۔ میں ہاں بھکاری نہیں ہاں، مجبوری دا کٹیا ہویا۔ تے مجبوری اللہ کسے نوں نہ لیاوے تے نہ کسے دے بوہے تے اللہ مجبوری نوں گھلے۔ تے روٹی دا سوال اے۔ تے دیونی وی اسی بندے آں ترائے۔ تے تریا تے جیہڑا نا بہوں مویا مکیا پیا بھکھ نال۔ کیوں؟ اوندے حالات انج دے ہن بھئی کم کر نہیں سکدا، او راہ چ آندا پیا ڈگ پوندا۔ تے اچھا کی کردا پیا؟ میں ایتھے کٹے چراون آیا بیٹھا۔ او لوین تاں روٹی آیا، دینی اے تاں دے، نہیں تاں جواب دے۔ اچھا، توں مینوں اک دس۔ ہاں۔ سیاݨا میں توں بندہ۔ اچھا۔ ایتھے میں وڈھدا وناں پٹھے۔ اچھا۔ تے میں ایتھے تیرے جوگی تے تیرے واسطے گھروں کائی نہیں آئی، گھر دی تیری نوں توں چھکیا ہویا اے۔ اے اللہ دے بندیا، اج دے دن تے بندے کتے نوں نہیں چھکدے۔ توں گھر دی نوں چھکیا ہویا بھئی روٹی کوئی نہ لوین آ جاوے۔ گھر دی گھر اے تے میں ایتھے پٹھے وڈھے۔ تے تیرے واسطے روٹی نہیں آندی مگر کہ گھروں کڈھیا ہویا اے۔ میرا سر نہ کھا کے۔ چلو نہیں دینا اے تے نہ دے اسی، باقی جواب تاں نہ دے۔ جواب، ایتھے میں پٹھے لئی بیٹھا۔ نہ، او پٹھے اساں کھانے نیں۔ ایتھے میں روٹی لئی بیٹھا ہاں۔ نہیں۔ چل، چل نکل، نکل، ایتھے میں روٹی لئی بیٹھا۔ او دیندے پئے نیں، جیہڑی شے وی دیندے پئے نا۔ ہاں۔ او سنا۔ کی حال اے، کوئی شے لبھی وی اے کہ کوئی؟ بڑا، بڑا کچھ میں نا، بڑا مسے ہو کے آیا۔ اچھا۔ پر ایہہ اے، انہاں نال لیاون واسطے کائی نہیں شے دتی۔ اچھا۔ انہاں آکھیا بھئی تسی نا ودھے ہوئے۔ ہاں۔ کتیاں بلیاں نوں گھاندے چاہندے، بندے تاں رجدے نہیں پئے۔ اچھا۔ انہاں آکھیا بھئی جیہڑا بندہ آوے نا، ہاں۔ اسی بہا کے تسلی نال بڑی خدمت کرنے آں تے مڑ روٹی پانی کھوائینے آں۔ اچھا۔ ہاں، تیرے واسطے مرغا جیہڑا نا روسٹ ہویا پیا۔ بسم اللہ، اج تاں توں تاں رج رج کے آیا۔ او میں رج رج کے آیا۔ گل ایہہ بھئی پچا کے آویں، سٹ کے نہ آویں، جیہڑا دیندی نا کھا کے آویں، پچا کے آویں۔ ہاں۔ میرے رنگی تینوں روٹی لبھے تے چنگا اے۔ السلام علیکم بھائیا۔ کی حال اے ویرا؟ کوئی لنگر سانوں غریباں نوں ملسی؟ بھکھے آں، دوئے تریا دن ہو گیا۔ اج اتنا رجا بھئی، رج رج کے ہس پے۔ او کی ہویا؟ مینوں تاں پرانی بکری دے منہ والے۔ نہیں، تے تینوں آکھیا بھئی کھا کے تے پچا کے آویں، توں تاں اوویں بھج آیا۔ او میں تاں کافرا تیرے مگر گیا سوں، بھئی توں وی رج کے آیا، توں آکھیا اتنا ملسی بھئی ہس ہس کے۔ تیرے نال لگ جاسے۔ تیرے نال اج او گل ہوئی اے۔ او بیلی نہیں اپنا چمنی؟ ہاں۔ آ چمن شیخ ہو۔ ہاں جی۔ اوندی میں شادی تے گیا۔ اچھا۔ انہاں آکھیا، بھائیا کون ہوندا اے؟ بڑا مینوں ماریا خدا دے۔ چلو دھو لینے، دھو لینے۔ انہاں آکھیا، پرانے کون ہوندا اے؟ ہاں جی۔ میں نا بھائی نا، جیہڑا تیرا پتر اے نا، ہاں جی۔ میتھوں پچھیا اوندے پیو، پرانے کون اے؟ اچھا۔ میں آکھیا، پرانے جیہڑا نا تیرا پتر ہو، ہاں۔ اوندا جیہڑا بیلی اے نا، ہاں جی۔ اوندے بیلی دے بیلی دا میں بیلی ہاں۔ اچھا۔ انہاں آکھیا، او، مڑ تاں آپ دا دھی پتر ہویا۔ بہو، بہو، بہو۔ اچھا۔ اس آکھیا، پرانے دو پلیٹاں گوشت دیاں، اک چاولاں دی لے آویں، میں آندا پیا تیرے لئی۔ او لگا گیا۔ اچھا۔ اس جناب کی کم کیتا، اک وچ بوٹی رکھ لئی۔ اچھا۔ اک اس وچ بوٹی رکھ لئی تے اتوں اس نا گلاس شورے دے پانی دا جاندا کیتا۔ اچھا۔ اک پوا اس وچ شورے دا پایا چا۔ اچھا۔ میرے لئی روٹی لے کے آ گیا۔ میں آکھیا بھئی بابا، ایہہ کی اے؟ ہاں۔ ایہہ تاں نرا پانی اے وچ۔ ایہہ تاں نرا پانی اے وچ۔ اس آکھیا، پترو، جیویں توں میرے پتر دے بیلی دے بیلی دا بیلی اے نا۔ ہاں جی۔ اوویں ایہہ وی مرغی دے گوشت دے شورے دے شورے دا شورا۔ اچھا۔ میں آکھیا، واہ بابا واہ۔ ایہو رنگا تاں اگلے اج کل تبدیلی بھاویں آئی ہوئی اے نا۔ آئی ہوئی۔ پر ایہو جیہا جیہڑا رکھواں نہیں ہوندا، بازار لگا جاندا کتا، اوہنوں وی نہیں پیندے۔ اچھا، تساں مینوں پا دتی اے۔ توں مینوں ایہہ دسو۔ ہاں۔ ٹھیک ہے جی، توں آکھیا میں رج کے آیا۔ ہاں۔ تے میں گیا، میں تاں اس باندری ڈبو والے بڑا ماریا تے میرے دند ساڑے پی گئے۔ آئے، اس مینوں نہ ماریا یار۔ میں تاں روڑھ کے میں تینوں دسیا نہیں ہے۔ ہاں، خدا واسطے۔ میں تینوں دسیا۔ میں نہیں جانا بھائی، بھاویں کچھ ہو گیا۔ اس مینوں بڑا ماریا۔ دسیا تینوں اس واسطے نہیں کہ اپنی ہوئی ہوئی آہی گل۔ بھئی جیہڑی شے کھانی ہے نا، آپاں ونڈ کے کھانی ہے، ونڈ کے کھانی ہے تے مڑ او ونڈ کے کھادی ہے نا۔ ونڈ کے چنگی کھوائی ہے میری تے اس کلپتری دے منہ ماریا۔ چلو کوئی نہیں گل۔ او میرا اوتھے فون ڈگ پیا۔ فون ڈگ پیا؟ فون ڈگ پیا۔ مڑ او نہیں ڈھینا، اس اگے تینوں دعائیں دتیاں نے نا۔ بڑا پیار دتا اس، مایا نا باجا باجا۔ ہن اگے اس دتی ہے تینوں ہتھاں دی سیج۔ اچھا۔ ہن اس تینوں دینی ہے پھلاں والی سیج۔ ہن میں جاندا ہی نہیں، تینوں اک سناواں گل۔ اچھا۔ اک بیلی ہووے میرا۔ اچھا۔ ایویں جیویں توں کیتا، اوندے نال میں گیا تے اس آکھیا، پیو اوندے گھر وڑیا سی نا، اور بھائی تینوں گھیو کھواواں۔ ہاں۔ میں بھاگ گیا۔ اس آکھیا، پیو، آ امی کھان تے گھیو نہیں پئی دیندی۔ اس آکھیا، پراں پیا اے اندروں چال ہاں مریا، اودے مریا ہوا۔ اچھا۔ ہاں۔ بس اندر دا ناں لیا ہے تے اندروں اونوں بٹو بٹ۔ جی ہن آپاں نوں چھٹیاں، تیرا تو تاں بڑا میں۔ گل اے بھئی، گل ہن آپاں اے کرنی ہے بھئی، جیہڑا آئے نا کسے کول منگ تے کھانا۔ ہاں جی۔ اے نہیں کرنا، ٹکی جاویے، ٹکی جاویے۔ پننا نہیں۔ پننا نہیں ہے تے آدھی محنت کر کے کھانی ہے۔ ہتھاں دی۔ وکھاونا ہے کہ ہک جیہڑا تبدیلی دے وچ، ہاں جی، ڈگے ہوئے ٹائم they وچ کامیاب ہونا تے کامیابی وکھاونی، اے مسلمان دا فرض ہے۔ انشاءاللہ۔ تے آپاں اے کر کے وکھاونا ہے۔ ٹھیک ہو گیا بھرا، آ مڑ چلیے، اج تینوں میں مرغے تے اچھا، اللہ۔